کر دے پیاں سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اوے اپنے دکھاں دی دوا کر دے پیاں اوے اپنے دکھاں دی دوا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں بڑی مٹھی گل ہے حسین آکھیا سی نیزے تے چڑھ کے حسین آکھیا سی نیزے تے چڑھ کے خبیب آکھیا سی اے سولی تے چڑھ کے بلال آکھیا سی اوے اگیوں تے بل کے اوے کیتے جو وعدے وفا کر دے پیاں اوے کیتے جو وعدے وفا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اللہ اللہ خدایا خنا وچ حشر دے مینو خدایا اوے نبی دی امتی خوش ہو جاؤ خدایا خنا وچ حشر دے آسانو خدا جڑا جتا ہی نہیں نہ بولیا تے ایتھے بولے گا ضرور خدایا کھنا وچ حشر دے آسانو کی تیری نسبتاں دا حیا کر دے پیاں تیری نسبتاں دا حیا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں سنت سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد قرآن اتریا میرے پیغمبر دے سینے تھے اللہ اللہ ذرا دل لگا کے گل سن دے جانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا دل لگا کے میری گل سن دے جانا مسلمانہ اللہ دا قرآن اللہ فرما دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اللہ فرما دینے اے سونے ان دنیا کائنات دے لوگاں نو دس دے او جڑے حق تے ڈٹ گئے قائم ہو گئے انہاں دیاں گردناں اتر گئیاں انہاں نمازاں نیتیاں نے انہاں دے وچوں نیزے لنگ گئے تیر لنگ گئے لیکن ثم استقاموا استقامت دے پہاڑ بن گئے کل قیامت دا دن ہوئے گا فلا خوف علیہم ولا هم يحزنون اللہ کہندے نہیں انہا میرے بیلیانو کل قیامت آلے دن نہ یہ کوئی خوف ہوئے گا نہ ٹینشن ہوئے گی اللہ دا قرآن تے دوسرا مقام اللہ فرما دینے اے سونیا انہا دنیا کائنات دیا لوگاں مدس دیو جڑے میرے بندے میرے نل پیار کرنے والے اللہ اللہ فرمایا حسب الناس ان یترکوا ان یقولوا